السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ عید دا دوسرا دن تے اسیں اپنے دوستاں نوں کس طرح بھل سکدے آں بئی 3 دن دی عید ہوندی اے۔ جدوں اسیں چھوٹے ہوندے ساں نا، تے 3 دن تن سوٹ سلدے ہوندے سن، پہلے دن دا، دوجے دن دا، تیجے دن دا۔ تے 3 دن کہندے نیں عید ہوندی اے، تے اوہ ظاہر اے فیر اسیں وی 3 دن ای منانے آں۔ تے دوسرے دن دی وی مبارکباد تہانوں دینے آں۔ تے شدید قسم دا کچن چ کھلارا پیا اے بئی ساڈا عید ہووے، کچھ ہووے، عورتاں دا کم تے ہوندا ہانڈیاں پکانا تے روٹیاں پکانا تے چول بنانا تے پسندیدہ چیزاں پکانیاں تے سیویاں پکانیاں۔ بہرحال ایہہ وے کہ رونقاں وی ایسے طرح ای نیں کہ تسیں کھانے بناندے او، بچے کھاندے نیں، سارے اسیں خوش ہوندے آں تے بڑا چنگا لگدا۔ ایہہ دیکھ لو بئی مصطفیٰ آیا اے، تہانوں پتہ چل رہیا ہوئے گا کہ کمرے وچ شدید قسم دے کھلارے پے گئے نیں۔ یہ مصطفیٰ کی خوبی ہے، ہابی ہے نا۔ مصطفیٰ اوپر سے کھلونے لاہ لاہ کے سارے پھینک دیتا نیچے۔ دیکھو کنیاں چیزاں لے کے آیا۔ اوہ گلاس وی ایہنے سٹیا ہویا اور لگ نہیں رہیا کہ اوہی کمرہ اے۔ سبزی اسیں کٹ کے رکھ لئی اے، ہریاں مرچاں وی صاف کر لئیاں، کھیرا کٹ لیا تے نال سوہنا مکی دے کے آٹا وی گن لیا۔ آٹا جائے گا فریج وچ۔ الحمدللہ کھانا بالکل ریڈی اے، قورمہ وی تیار ہو گیا وے، گرما گرم مزیدار۔ تے نال اسیں بنایا بکرے دا جیہڑا گوشت، اوہ وی بس گارنش رہ گئی اے، اوہ وی تیار اے۔ تے نال پلاؤ بنایا، اوہ وی تیار اے۔ پانی پین والا واٹر، دودھ، کروسن، پین کیک، فانٹا بچیاں واسطے آیا اے۔ ایہہ جی ریپ نیں، نوٹیلا، ایہہ وی مصطفیٰ کھاندا اے بریڈ، یوسف اور مصطفیٰ مٹھی بریڈ ایہہ کھاندے نیں۔ اور ایہہ دیکھو بڑے پاکستانی شیرمال، شیرمال آئے نیں تن پیکٹ، کیونکہ اسیں اج سب نے کھانا کھانا، قورمہ بنیا، قورمے دے نال شیرمال دا بہت اچھا کمبینیشن لگدا وے۔ تے نال آ گئی سپرائٹ۔ تے ہن اسیں ایہہ ساریاں چیزاں سمیٹاں گے۔ کچن چ کھلارا وی بڑا پیا ہویا وے، تے اتوں نال آ گیا راشن۔ اوہ ساری چیزاں میں جلدی جلدی سمیٹ دیواں، تاکہ فیر رافعے والے آن والے نیں تے اسیں فیر نال کھان پین دا سلسلہ شروع ہونا وے۔ ایہہ والی بریڈ وی بہت مزے دی اے، بہت مزے دی۔ جس طرح پاکستان وچ ہوندا اے نا بند، بند اسیں لینے آں، اس طرح دا ایہدا ٹیسٹ، اوہدا ملدا جلدا ایہدا ٹیسٹ اے، بہت مزے دی لگدی۔ تے میں انشاءاللہ اگر ٹائم ملیا نا، کھا کے وی تہانوں دکھاواں گی۔ تے بہرحال شیرمال آ گئے نیں، کافی دن بعد اسیں کھاواں گے۔ ہیلو رافع۔ او ہو ہو، بچے کھیل رہے ہیں۔ سردی نہیں لگ رہی؟ مجھے تو سردی لگ رہی ہے۔ اچھا، چلو بھئی ٹھیک ہے، اگر سردی نہیں لگ رہی، کھیلو۔ بڈھے بابے، کیا کر رہے ہو بڈھے بابے؟ رافع کے ساتھ فٹ بال کھیل رہے ہیں بھائی، ینگ بوائے رافع کے ساتھ فٹ بال کھیل رہے ہیں۔ What do you mean bad? That's what I was supposed to اب تھوڑی سی دھوپ نکل آئی ہے رافع، ہے نا؟ Yes. سن لائٹ۔ بھئی منڈا تے بڑا سوہنا پیا لگدا اے ساڈا، منڈا تے لگدا پیا ہیرو۔ چلو کک مارو بھائی، دیکھوں میں۔ واؤ، زبردست، گڈ۔ Come on, pass, just pass. We didn't pass, man. What did just pass? Yeah? Hello. نور فاطمہ نے بڑا پیارا ڈریس پہنا بھئی، عید دا دوسرا دن ہے۔ نور فاطمہ، یہ کہاں سے لیا ہے ڈریس اتنا اچھا؟ یہ دانش کی مما نے مجھے دیا۔ اچھا، دانش کی مما نے دیا تھا بھائی، بہت زبردست ڈریس ہے آپ کا۔ اور آئس کریم کون سی کھا رہی ہے ننو؟ تو روزے کے بعد کیسا لگ رہا ہے؟ اچھا لگ رہا ہے؟ جان چھٹی روزیاں کولوں، بھکھے۔ چلو بھئی، ننو کھا رہی ہے آئس کریم۔ ایہہ دیکھو جی، ڈومینوز پیزا آیا ہے، حالانکہ گھر وچ شیرمال وی آئے نیں، قورمہ بنیا ہے، پلاؤ بنیا ہے، بکرے دا گوشت بنیا ہے، پر مجال ہے جے بچے گھر دا کھانا کھا جان۔ تے ایہناں نوں پیزا چاہیدا، اس توں ایہناں نوں خماش چاچو نے ایہناں نوں پیزا منگوا کے دتا ہے۔ تو خماش چاچو کو thank you تو بول دو بھائی۔ Thank you, Khamaj چاچو۔ نہیں، زور سے، زور سے۔ Thank you, Khamaj چاچو۔ اچھا، کولڈ ڈرنک کون سی پی رہے ہیں بچے؟ Mountain Dew. Mountain Blue. Oh, wow. Blue? Mountain Dew. Dew, اچھا، ماؤنٹین ڈیو بھائی۔ Not Mountain Blue. Okay, okay یار، مجھے نہیں پتا نا، مجھے پتا ہی نہیں ہے نا، بچوں کو زیادہ پتا ہے۔ Blue is not blue, right? It's just like مغرب the time ہون والا وے اور تسی دیکھو کنے خوبصورت آسمان دے رنگ۔ ایہہ دیکھو، درخت نظر آ رہیا ہے، پچھے ڈھلدا سورج۔ تے اینے خوبصورت شیڈ نیں آسمان دے۔ اس پاسے تے جیہڑا وے سرمئی آسمان تے پرندے وی پئے جاندے نیں، شاید کیمرہ کیچ کرے ایہنوں۔ کوئی تو ہے جو نظامِ ہستی چلا رہا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ دیکھو کس طرح پرندے اکٹھے ہو کے پئے جاندے نیں، شاید ہن ایتھوں نظر آن۔ ہاں جی، بالکل اگے اڈدے اڈدے اگے آ گئے نیں تے بڑا پیارا پیا لگدا وے۔ ایہہ دیکھو جی۔ اج ساڈے گول گپے دے کپڑے آئے، اسی آرڈر کیتے سن تے وی بڑے زبردست کپڑے آ گئے نیں۔ اک یحییٰ دا ایہہ سوٹ آیا ہے، گول گپا، گول گپے کے کپڑے، کیونکہ چھوٹے ہو جاندے نیں بچیاں دے، نال دے نال منگانے پیندے نیں۔ اور ویسے وی گرمیاں آ گئیاں نیں۔ تے دیکھو بھئی، گول گپے دے بڑے زبردست کپڑے آئے نیں۔ سفاری سوٹ کنا زبردست لگ رہیا ہے۔ ہن نالو نال پائے گا تے اسی دیکھاں گے، لیکن ایہناں نے تے خیر چلے جانا ہے زیادہ، تے اسی کپڑے نوں فیر تصویراں وچ ہی پائے دیکھاں گے۔ پر ایہہ وی سوٹ مینوں بڑا زبردست لگیا۔ دیکھو جی، کنے خوبصورت گرمیاں دے کپڑے نیں، اور بچیاں دے کپڑیاں دی ڈیزائننگ اینی پیاری ہوندی ہے نا کہ اوہ فیر بہت ہی اچھے لگدے نیں۔ کلرفل وی ہوندے نیں اور ڈیزائننگ بچیاں دے کپڑیاں دی سپیشلی بہت اچھی ڈیزائننگ کیتی جاندی۔ ڈیزائن دیکھ کے تے بندہ فٹافٹ کہندا کہ ایہہ وی ڈیزائن بڑا سوہنا وے، ایہہ کلر بڑا سوہنا وے، تے لے لوو۔ لو بھئی دیکھو، بڑے زبردست کپڑے آئے۔ یحییٰ تے پا کے بڑا ہی پیارا لگے گا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیکھو جی، ایہدے to the pair ہے، اک پلین وچ ہے اور اک ایہہ والا وے۔ بڑے کلرفل کپڑے۔ یحییٰ نوں اج اسی دیکھو ہن کیہڑا سوٹ پانے آں۔ اک سوٹ اج پائے گا، اک کل پائے گا، جنے دن رہے گا سانوں نواں اک سوٹ پا کے دکھاندا رہے گا۔ ایہدے فل رومپر آئے نیں یحییٰ دے، کیونکہ رات نوں ٹھنڈ ہوندی ہے تے فیر پورا کور کر کے سوندا ہے۔ تے ایہہ والے آئے نیں، لیکن اسی جیہڑا اج سلیکٹ کیتا وے کہ اج ایہنوں، یحییٰ نوں ایہہ والا اسی سوٹ پاواں گے انشاءاللہ۔ ایہہ بہت اچھا لگیا ہے تے ایہہ والا، سارے ہی اچھے نیں، پر ایہہ والا اسی فرمائش کیتی ہے کہ بھئی ساڈے فرمائش تے ایہہ والا جوڑا اج یحییٰ پائے گا تے اسی دیکھاں گے۔ تے ایہہ والا جوڑا جیہڑا وے، ایہہ فیر اسی ایہنوں کل پاواں گے انشاءاللہ۔ سفاری سوٹ بڑے زبردست آئے نیں اور کنے پیارے، چھوٹی چھوٹی گڈیاں بنیاں ہوئیاں نیں۔ ریڈی فار فن ایہدے اپر لکھیا وے۔ چلو بھئی، اسی تہانوں شاپنگ دکھا دتی یحییٰ دی۔ آن لائن آرڈر کیتے سن نیکسٹ توں اسی، تے ایہہ سارے آ گئے نیں تے اسی ہن ایہنوں نالو نال فیر دیکھدے جاواں گے یحییٰ نوں پاندے ہوئے۔ یوسف تہانوں اللہ حافظ کہہ رہے نیں ساریاں نوں۔ اسی ہن اللہ حافظ کہنے آں۔ رات the time شروع ہو گیا ہے بھئی، ایہہ دونوں ٹیبلٹ اپنے لے کے بیٹھ گئے نیں۔ ہن کارٹون دیکھ رہے نیں، اپنی ویڈیوز دیکھ رہے نیں۔ تے چلو وی ساڈے ولوں فیر اللہ حافظ تے رب راکھا۔